ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ تمام دوستاں نوں جناب رمضان المبارک دا پہلا روزہ مبارک ہووے۔ الحمدللہ اسی افطاری کر کے تے جناب اک بڑا فریضہ سر انجام دے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت اے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے، ہمیشہ انسان دے نال رہندا ہے اور ہمیشہ انسان واسطے بھلائی دے رستے ہموار کردا ہے۔ اللہ دے بابرکت نام توں آغاز کردے ہاں اور دعا کرنے کہ جتنے کہ میرے دوست مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، سارے ٹھیک ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسن۔ جناب، میں براڈ the time ایہہ منتخب کیتا روزے افطار کرن توں فوری بعد کہ میں براڈ تے آ جاواں اور اس توں بعد جناب صبح افطاری دے ٹائم، سحری دے ٹائم۔ تے حمد باری تعالیٰ توں جناب اسی براڈ the آغاز کر رہے ہاں، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ میری کوشش ہے کہ کوئی دوست ساڈی براڈ تے آوے، آ کے سانوں آگاہ کرے کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ اگر آواز صحیح آ رہی ہے تے میں اپنی گل بات نوں اگے لے کے چلاں۔ پاکستانی ٹائم دے مطابق روزانہ جناب تسی ایہہ براڈ اس ٹائم ویکھ سکو گے۔ جناب 6:30 بجے تک اسی براڈ تے آ گیا کراں گے، اس واسطے کہ روزہ جیویں ہی افطار ہوئے گا، اس توں بعد میں اپنی براڈ آن کر لیا کراں گا۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، انہاں تک نوٹیفکیشن ہو سکدا ہے چلا گیا ہووے یا نہ وی گیا ہووے، تشریف لے کے آ جاندے نیں تے انشاءاللہ تعالیٰ اسی اپنی باقاعدہ طور تے اپنی براڈ دا آغاز حمد باری تعالیٰ توں کر دیواں گے۔ محمد خان، سنا۔ بس جی، اللہ پاک دا کرم ہے، شکر الحمدللہ۔ طبیعت، صحت؟ اللہ پاک دا کرم ہے۔ تے روزیاں نال، روزیاں چ حصہ لے رہے ہیں رمضان المبارک؟ جی، بالکل، بالکل۔ رمضان المبارک جو ہے۔ جی، جی، بالکل۔ جی، جی، ماشاءاللہ جی، بڑی نیکی والی گل، بڑی سعادت والی۔ تہاڈی وی براڈ دا جیہڑا ٹائم ہے نا، ایہہ بالکل ٹھیک ہے۔ اچھا۔ روزے توں بعد فوراً جناب جی تہانوں چاہیدا اپنی براڈ کھولنی۔ جی، جی۔ اور اس توں بعد گھنٹے توں بعد جناب جی تسی ترابیاں دی تیاری کر لینی ہے۔ بالکل۔ اس توں بعد تسی ترابیاں پڑھ کے اس توں بعد جناب جی آ کے سوں جانا ہے۔ تے صبح اس توں بعد صبح سحری دے ٹائم جناب جی تسی سحری کرو، اپنا براڈ چلاؤ۔ جی، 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 جی۔ اللہ پاک سب نوں اچھی ہدایت دے۔ ترابیاں دا، روزے دا۔ ہاں جی، ہاں جی، بے شک۔ کیونکہ زندگی چ نا رمضان المبارک دا آ جانا، جی، میں سمجھنا بڑی وڈی سعادت ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایندے رنگی سعادت کوئی نہیں۔ جیندیاں دی گل ہے۔ جیندیاں نوں جناب ساڈے نال رمضان المبارک ساڈی زندگی چ آیا ہے۔ ہاں جی۔ آواز کس طریقے دی آ رہی ہے؟ آواز دے بارے اگر کوئی مینوں اپڈیٹ کردا تے میں براڈ نوں اگے لے کے جاندا، فیر حمد باری تعالیٰ توں اسی براڈ دا آغاز کردے۔ جناب پریتم کمبوج صاحب آئے نیں ساڈے نال، پریتم کمبوج انڈیا توں نیں ساڈے نال۔ ماشاءاللہ۔ میرے پیارے ویر، جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ تہانوں، سناؤ طبیعت صحت، تسی یقیناً تہاڈا پورا پریوار ودھیا ہوسی، خوش باش ہوسو۔ میری طرف سے سب پنجابیوں کو رام رام جی۔ وعلیکم السلام، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ حمد باری تعالیٰ توں ہی اسی براڈ دا آغاز کراں گے تے اس توں بعد فیر گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی، توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں جی گل کوئی وی نہیں ہونی۔ آواز کس طریقے آ رہی ہے، آواز دے بارے مینوں ضرور آگاہ کر دینا، آواز آ رہی ہے کہ نہیں آ رہی۔ مینوں اس گل دا تھوڑا جیہا، آواز اوکے، اوکے جی، اوکے، ڈن کرو جناب، ڈن کرو جناب، کیا بات ہے جناب، آواز اوکے آ رہی، بالکل جی، بے حد شکریہ۔ پریتم کمبوج، چڑھدا پنجاب تے لہندا پنجاب، یعنی کہ سانجھا پنجاب۔ کیا بات، کیا بات۔ جتنے کہ احباب میری براڈ تے آ رہے ہو، سارے لائک کرو جناب، لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ الحمدللہ، اج پہلا روزہ اسی افطار کر کے جناب میں تہاڈی خدمت وچ حاضر ہو چکا اور بہت زیادہ لطف آیا جناب روزے دا۔ کیا بات، کیا بات۔ بہت زیادہ لطف آیا۔ تے یقیناً تسی وی روزے اپنے افطار کر چکے ہووو گے یقیناً۔ اور میں چاہنا کہ روزے توں فوری بعد میں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو گیا کراں۔ جناب، میرے کول پنجابی شاعری وی ہے، پنجابی گلاں باتاں وی نیں، اور اس توں علاوہ کافی کچھ ہے ساڈے کول۔ تے جناب، تہاڈے نال اسی سانجھا کرنا ہے، تسی انشاءاللہ تعالیٰ سنو گے تے بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ تہاڈی سارے دن دی تھکاوٹ اتر جائے گی انشاءاللہ تعالیٰ۔ اور جیہڑی صبح دی براڈ ہے، رات 3 بجے اسی لے کے حاضر ہوواں گے پنجابی وسیب یوٹیوب چینل تے۔ جناب شوکت بھٹی صاحب آئے نیں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ آپ نے روزہ افطار کر لیا؟ ہمارے پاس 10 منٹ باقی ہیں۔ جناب، اسی روزہ افطار الحمدللہ کر لیا، پاکستان وچ افطاری ہو چکی ہے اور عمان دے وچ 10 منٹ اجے تک روزے دے مزید باقی نیں۔ شوکت بھٹی صاحب، بالکل جناب، تہاڈے کول 10 منٹ باقی نیں اور میری دعا ہے کہ اللہ پاک تہانوں خیر و عافیت نال رکھے جناب۔ حسنین حسنین، ہیلو بھائی، بگ فین۔ بے حد شکریہ حسنین صاحب، تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا۔ اللہ کریم دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی کیہڑی جگہ توں او، ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ سانوں پتہ چلے کہ کیہڑے کیہڑے علاقے توں جناب سانوں حسنین بھائی ویکھ رہے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ پنجابی شاعری وی میرے کول ہے اور کافی گلاں باتاں وی نیں۔ انشاءاللہ تعالیٰ تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ اور اک نعت، اس توں بعد انشاءاللہ تعالیٰ اسی پنجابی گلاں باتاں۔ عباس بھٹی صاحب آئے نیں عمان توں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم محمد علی بھائی، میرے پیارے بھائی، میرے دل کے ٹکڑے بھائی، میرا دل کے قریب بھائی، میرے مکھن ملائی بھائی، میرے خوبصورت، میرے جانی بھائی، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ ہمارے پاس 10 منٹ افطاری کے ابھی مزید باقی ہیں۔ پریتم کمبوج، بے حد شکریہ، تسی جناب دوسری I D توں آ گئے ہو۔ اچھا جناب، شوکت بھٹی آکھدے پئے نیں، بھائی جان، ہمارا روزہ افطار 14 ہوتا ہے، پاکستانی ٹائم کے مطابق 7 بج کے 14 منٹ میں۔ اچھا جناب، پاکستانی NAT سونا سنا دو، نعت سنا دو۔ بالکل جی، میں نعت تہانوں سنان لگا اور نعت تسی سنو گے، لطف اندوز ہو جاؤ گے۔ نعت میں تہانوں گلاں باتاں نال نعت سنانی جے۔ حمدِ باری تعالیٰ وی ہے تے نعت وی ہے۔ تسی نعت سنو گے تے تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ اور جنہاں نے ایہہ اج روزہ رکھیا ہویا سی، جیہڑے مسلماناں نے، اللہ پاک ساریاں دا روزہ اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے۔ آمین۔ اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اک حمد، اک نعت، ایہہ سنو تے لطف اندوز جناب تسی ہو جانا کہ توں رحمان رحیم ہیں ربا، توں ستار غفار، توں ڈاڈھا، توں سچا سچا، توں وڈی سرکار۔ دین دنی تے شوہ چوں ہس کے لنگھ جاون او پار۔ رات دنے جو کردے رہندے تیرا ذکر اذکار۔ ماشاءاللہ۔ رات دنے جو کردے رہندے تیرا ذکر اذکار۔ اور رازق مالک خالق سب دا توں ہیں کل مختار۔ جھکھڑ جھولے بدل بجلیاں وسدیاں ایہہ برساتاں۔ توں چاہویں تاں تپدی ریت چوں پھٹ پوے گلزار۔ توں چاہویں تاں تپدی ریت چوں پھٹ پوے گلزار۔ اور تیرے ناں دی تسبیح کردا دھرتی دا ہر واسی۔ کی بندہ کی بوٹا پتا ہر کوئی شکر گزار۔ کی بندہ کی، حسنین بھائی بے حد شکریہ۔ اور جلوے تیرے تھاں تھاں لشکن کی ظاہر کی باطن۔ ہر شے وچوں جھلکدا ربا تیرا روپ نکھار۔ اور تیرا حکم نہ ہووے جے کر دوجا ساہ نہ آوے۔ تیری مرضی نال اسمانی پکھی کرن اڈار۔ اور وگدے دریا ڈونگھیاں کھائیاں چمکدے فلک پہاڑ۔ چن سورج تے تارے تیری قدرت دے شاہکار۔ نال صدق دے در تیرے توں جو جس منگیا ملیا۔ کسے سوالی نوں کیتا ہے کد ربا انکار؟ سر توں پیراں تائیں قیصر ڈبیا وچ خطاواں۔ کر دے معاف خطاواں سائیاں، توں ہیں بخشن ہار۔ جناب حمدِ باری تعالیٰ ہو گیا۔ Thank you جناب، thank you بھائی جان۔ حسنین صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ پریتم کمبوج صاحب ساڈے نال نیں جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب شوکت بھٹی صاحب، عباس بھٹی صاحب، انہاں دا روزے the time اجے ہن ہو رہیا ہے، اجے 10 منٹ انہاں کول مزید روزے the time ہے۔ اور باقی لوگ ساڈے نال جناب تشریف فرما ہو چکے ہو۔ براڈ نوں لائک کر دینا۔ اگر جیہڑے لوگ نویں آ رہے ہو، تہانوں گزارش ہے کہ جناب چینل نوں سبسکرائب کر لینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کرنا۔ اور نعت رسول مقبول، اور اس توں بعد فیر ساڈے کول گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گل آہندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہہ گل کوئی وی نہیں کرنی اسی، کیونکہ ساڈی جیہڑی براڈ ہے، ایہہ فیملی براڈ ہے، فیملیاں بیٹھ کے ویکھدیاں نیں جناب۔ جناب سبسکرائب کر دیا۔ جناب حسنین بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ کیہڑی جگہ توں ہو جناب، ضرور لکھ کے سینڈ کرنا میرے پیارے ویر۔ اور مینوں بڑا چنگا لگا تسی ساڈی براڈ تے آ کے تے جناب اچھے لفظاں نال سانوں یاد کیتا، ورنہ براڈ تے آ کے لوگ اپنی اوقات وی کچھ نہ کچھ وکھاون پاؤندے نیں۔ اور میں تہاڈا شکر گزار ہاں۔ اور تہاڈی جیہڑی مت بدھ ہے، سنسکار نیں، تہانوں اچھے دتے گئے نیں۔ کملی والیا سوہنیا سائیاں، کر دے رحمت دان۔ میں مجبور نمانا، کڈھ لئی دکھاں میری جان۔ ذکر تیرے نوں رب سوہنے نے دتی او وڈیائی۔ ذکر تیرے وچ رجھے رہندے جن ملک انسان۔ فیصل آباد، حسنین بھائی فیصل آباد توں نیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ فیصل آباد تسی لکھ رہے آ، تسی فیر میرا خیال ہے ڈیلیٹ کر دتا وے۔ جناب فیصل آباد بڑا روشنیاں دا شہر ہے اور فیصل آباد لاہور، فیصل آباد توں لاہور وی پہنچ گئے حسنین بھائی، خیریت ہے؟ فیصل آباد لاہور، سوری، سوری جناب، سوری، کوئی گل نہیں جناب، اگر لاہور توں ہی ہو تے لاہور دے حوالے نال اک دو شعر پڑھاں۔ ماشاءاللہ۔ کہ جس دم سوہنا آ جاندا ہے، آون دا مل پا جاندا ہے۔ پا جاندا ہے۔ تے جسم دے اتے پھیر کے چادر سارے روگ مٹا جاندا اے۔ اور کیمیاگر جے نظر کرے چا، لوہے نوں لگ بھا جاندا اے۔ اک فقیر میرے آقا دا ہندوستان تے چھا جاندا اے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا اے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا اے۔ اور کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا اے۔ کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا اے۔ اور نسبت والا ہکو سوٹا کل سپاں نوں کھا جاندا اے۔ نسبت والا ہکو سوٹا کل سپاں نوں کھا جاندا اے۔ حسنین بھائی، تہاڈا بے حد شکریہ، تسی لاہور توں ہو ساڈے نال، اور تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ بھائی محمد فیض عطاری صاحب آئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ اور اج دا روزہ ماشاءاللہ بہت ہی خوبصورت روزہ اور بڑا مزہ کروایا جناب۔ حسنین بھائی آکھدے پن، سر آپ نے تو چس ہی کرا دتی۔ جناب حسنین صاحب، تہاڈی سماعتاں دا کمال ہے۔ میں تے شعر ہی پڑھیا ہے، تہاڈیاں سماعتاں دے وچ کوئی ایسا ذوق ضرور ہے جیہڑا کہ تہانوں انہاں شعراں نے مزہ کروایا۔ اور ہاں، جیویں جس طریقے آکھدے نیں نا کہ ہیرا ہرن جیہڑا ہوندا، اوہدی دھنی چ کستوری ہوندی۔ جی، جی۔ اوہ لیکن ہرنیاں چ لبھ رہیا ہوندا کہ پتہ نہیں کیندے چ کستوری ہوندی، ہوندی اپنے چ کستوری۔ ایہہ لطف، ایہہ سارا مزہ حسنین بھائی تہاڈی سماعتاں دے اندر موجود ہے۔ تسی اللہ دا شکر ادا کرو کہ تسی اہل ذوق بندے ہو، ورنہ بندیاں نوں تاں پتہ ہی نہیں لگدا۔ صحیح گل۔ اور مٹھڑا تے من موہنا سوہنا۔ ہاں۔ دو عالم توں سوہنا سوہنا۔ ایہہ کہندا جبریل امین وی، انج دا نہیں کوئی ہونا سوہنا۔ ماشاءاللہ۔ ایہہ کہندا جبریل امین وی، انج دا نہیں کوئی ہونا سوہنا۔ زلف جیویں سرمئی نیں بدل، اکھیاں وچ مازاغ دے کجل، پیشانی یاسین دا سہرا، سوہنے دا وجہ اللہ چہرہ، عرشاں فرشاں تے مشہوری، جسم حضور دا ہے کستوری، اس دے نال ہے پیار ضروری، جس گھر دا ہر بچہ نوری۔ سبحان اللہ۔ اس دے نال ہے پیار ضروری، جس گھر دا ہر بچہ نوری۔ حیا کے ماتھے کا تاج زہرا، وفا پرستی کی لاج زہرا۔ آپ وی لاگ بناتے ہیں؟ جی حسنین بھائی، میں وی لاگ وی بنائنا۔ اس توں علاوہ اک میرا اردو سپیکنگ چینل ہے، اوہدا نام ہے خیال ٹی وی۔ تسی اوہنوں ضرور وزٹ کر لینا۔ اس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں۔ خیال ٹی وی، KHYAL TV۔ بھائی محمد فیض عطاری صاحب نام لکھ کے تہانوں سینڈ کر دیندے نیں۔ اس چینل تے جناب میری انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، اس تے اردو لینگویج، اوہ مونیٹائز چینل ہے۔ ایہہ پنجابی چینل ہے، ایہدے تے اسی پنجابی وی لاگنگ کردے ہاں، جیہدے وچ لاہور دی کافی ساری اسی وی لاگنگ جناب کر چکے ہاں۔ Thank you, اللہ حافظ۔ جناب حسنین صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، جتنی دیر وی آئے جناب، تسی ذوق نال سانوں سنیا، تہاڈا بے پناہ شکریہ۔ اگر تسی جانا چاہندے ہو، تہاڈا ضروری کوئی کم ہے تے تسی بالکل جا سکدے ہو، اور جے اگر تسی بیٹھنا ہے، فری ٹائم ہے، تے جناب فری ٹائم سانوں عطا کر دیو۔ خیال ٹی وی، ایہہ تھلے لکھ کے بھائی محمد فیاض عطاری صاحب نے بھیج دتا ہے۔ ایہہ خیال ٹی وی نوں ضرور اک واری وزٹ کر لینا، تہانوں بہت زیادہ سکھن نوں ملے گا۔ خیال ٹی وی یوٹیوب چینل اپنا پنجابی، ایہہ چینل پنجابی ہے، وی لاگ چینل، اور خیال ٹی وی یوٹیوب چینل جیہڑا ساڈا ہے، اوہ ہے جناب اردو سپیکنگ۔ کیوں جی محمد خان؟ ماشاءاللہ۔ Thank you sir. Hasnain بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ کوئی thank you والی گل نہیں، کوئی اس طریقے دی گل نہیں۔ اور تسی ساڈی براڈ تے آئے، ساڈے واسطے تسی مہمان ہو، اور میں تہاڈے واسطے اک شعر پڑھ دیواں جے اگر سن کے جاؤ گے تاں۔ مٹھا بول کوئی جے بولے، میں وی کھنڈ ہو جانا واں۔ اوہدے دکھ سکھ دے ویلے وچ ہک گھنیرے رکھ دے وانگر چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں۔ سبحان اللہ۔ اوہدی بانہہ بن جانا واں۔ جناب، بے حد شکریہ تہاڈا، تہاڈے مٹھے بول، سبحان اللہ، ماشاءاللہ۔ جناب، مٹھا بول جے کوئی بولے، میں وی کھنڈ بن جانا واں۔ اوہدے دکھ سکھ دے ویلے وچ ہک گھنیرے رکھ دے وانگر چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں۔ ایہہ جناب پنجابی وسیب چینل تے تسی براڈ ویکھ سکو گے جناب ساڈی، انشاءاللہ تعالیٰ افطاری توں فوری بعد اور صبح سحری دے ٹائم جناب، سحری ٹائم جیہڑا اسی پروگرام لے کے آواں گے، اوہدے وچ گلاں باتاں ہونیاں نیں اللہ اور اللہ دے رسول دیاں اور روزے دے حوالے دے نال۔ انسان دا اگر زندگی گزرے نا رمضان دے وانگوں، تے موت جیہڑی ہے اوہ عید وانگوں ہوندی۔ سبحان اللہ۔ ہن تاں سبحان اللہ آکھ چا محمد خان۔ سبحان اللہ، سبحان۔ جناب، میں آپ کے پاس ہوں، میں آپ کے پاس ہوں۔ حسنین صاحب، کتھے تسی میرے پاس ہو؟ واہ جی واہ۔ جناب، کتھے میرے پاس ہو جناب تسی؟ جناب تسی جی بسم اللہ جی، تسی میرے پاس ہو تے بڑا سوہنا لگا مینوں۔ کیا بات ہے۔ جناب، میں فیر تے کیا ہی بات ہے جناب۔ خیر خزانے جگ تے ورتاون والا، دنیا نوں اوہ جیون چج سکھاون والا، بخت جگاون والے سائیں آپے گھلیا، انساناں دے ستے بخت جگاون والا۔ سوری جناب حسنین صاحب، سوری ہن کس گل دی؟ تسی میرے کول کیہڑی جگہ تے ہو؟ تسی تشریف لے آؤ، جو میرے کول ہو تو آؤ میرے کول چاہ پیو جناب۔ میں آپ کے ساتھ ہوں جناب۔ اچھا، اچھا۔ تسی میرے نال ہو، مطلب اگر جے تسی میرے کتے آوانڈ گوانڈ ہو تے تسی تشریف لے آؤ، آپاں چاہ پیواں گے، تسی میرے ویر ہو۔ اور بڑا اچھا لگا جناب، تسی براڈ تے آ کے۔ جناب، اسی لاہور تے اسی آؤندے رہنے آں، اتھے دے ولاگ کافی میں اپلوڈ کیتے نیں، تسی ویکھ لینا ضرور، تہانوں بہت زیادہ لطف آئے گا۔ ولاگ، پنجابی ولاگ نیں، اور تسی یقیناً پنجابی سمجھ سکدے ہو، جس دی وجہ نال تسی ساڈی براڈ تے آ کے رک گئے ہو۔ نہیں، نہیں، نہیں سر، بالکل جناب، کیوں نہیں سر؟ تسی جناب آؤ گے، ساڈے واسطے تسی مہمان ہو، اور مہمان اللہ دی رحمت ہوندے نیں۔ جیہڑے گھر وچ مہمان آون، سمجھ لوے اوہ گھر اللہ دی رحمت دے نال ڈھکیا ہویا۔ جناب، چل کوئی چائے کیوں پینی ہے؟ جناب، چائے کیوں نہیں پینی؟ جناب، تسی ساڈے ویر ہو، چائے کیوں نہیں پینی؟ لفظ وچ ایہہ کمال رکھیا اے، لفظ وچ ایہہ کمال رکھیا اے، پل وچ پورا سال رکھیا اے۔ لفظ وچ ایہہ کمال رکھیا اے، پل وچ پورا سال رکھیا اے۔ آس اپنی دا مہکدا بوٹا شوق دے نال پال رکھیا اے۔ آس اپنی دا مہکدا بوٹا شوق دے نال پال رکھیا اے۔ اور ضد پٹی اے کجھ ہنیرے دی، ضد پٹی اے کجھ ہنیرے دی، دل وچ دیوا بال رکھیا اے، دل وچ دیوا بال رکھیا اے۔ اور پیار دے کال وچ میرے سائیں، پیار دے کال وچ میرے سائیں، میرا دل مالا مال رکھیا اے۔ آپ کدھر رہتے ہو؟ حسنین صاحب، میں ساہیوال منٹ کمری۔ اگر تہانوں اس طریقے سمجھ آ جاوے ساہیوال منٹ کمری دی، تاں ٹھیک ہے۔ چیچہ وطنی تے اوکاڑے دے درمیان ایہہ جناب شہر ہے ساہیوال، ایہدا اک نواحی گاؤں ہے، اس میں پنڈ دا رہائشی ہاں۔ اور جناب ساہیوال تہانوں آسان کر دیواں، اک نیلام گھر اک شو لگدا ہوندا سی پی ٹی وی تے، جیہدے وچ جناب طارق عزیز شو لگدا ہوندا سی، اور طارق عزیز وی ساہیوال منٹ کمری دے ہی ہن۔ تہانوں ہن پتہ لگ جائے گا۔ آپ کدھر رہتے ہو؟ جناب حسنین صاحب، میں ساہیوال منٹ کمری دے اک چھوٹا جیہا پنڈ ہے، اس پنڈ دے اندر میں رہنا واں۔ تے جی، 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 تہانوں سمجھ آ گئی ہے۔ اور بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے ہو۔ واہ جی واہ، فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا۔ اللہ آپ کو ساتھ دے۔ بالکل جناب، تسی جیہڑے نیں نا، جیہدے تے اللہ پاک بڑا خوش ہووے، اوہدے لئی لوکاں دا رخ کر دیندا ہے۔ کیا بات۔ ایویں تے ہے نا جی۔ انہاں لئی اللہ دا رخ، جنہاں تے بندہ اللہ بڑا راضی ہووے نا، لوکاں دی آن جان انہاں دی طرف کر دیندا ہے۔ اور تسی میری براڈ تے آئے ہو تے ایندا مطلب ایہہ کہ اللہ پاک بڑا راضی ہے میرے تے کہ انجان لوک میرے نال محبت فرماون لگ پئے۔ اس توں وڈی ہور کیہڑی سعادت ہو سکدی ہے؟ آپاں ملے نہیں ہیں، اک دوسرے کول بیٹھے نہیں۔ اگلے دن آپاں گئے نہیں آں چھیاسی؟ جی، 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 جی۔ انہاں آپاں نوں کنی محبت دتی ہے۔ جی، آپاں تاں چاہ پین واسطے۔ آپاں تاں چاہ پین واسطے۔ تے انہاں آکھیا، ہاں بھئی، تسی یوٹیوبر آ گئے جے۔ جی، اک ہویا، مسٹیک ہوئی ہے۔ جیہڑی آپاں انہاں دی ویڈیو بنائی آہی نا۔ ہاں، او جی، اوہدی آواز دی وجہ توں۔ آواز ریکارڈ نہ ہوئی، او مینوں بڑا دکھ ہے۔ کسے دن فیر چل کے نا، آپاں انہاں دی ویڈیو بنانی۔ اور جتھے وسیں خوش پیا وسیں، موجاں مان سجنا۔ تیرے دم دے نال ہے ساڈا مان تران او سجنا۔ ماشاءاللہ۔ کی ہویا جے وستی دے وچ میں ہاں کجھ انسوہاں۔ کی ہویا جے وستی دے وچ میں ہاں کجھ انسوہاں۔ تیری تے ویلے دے نال ہے جان پہچان او سجنا۔ تیری تاں ویلے دے نال ہے جان پہچان او سجنا۔ اور وہم گمان دیاں دھپاں دا سیکا نئیوں چنگا۔ اپنے سر تے صدق یقین دا تمبو تان سجنا۔ ماشاءاللہ۔ اپنے سر تے صدق یقین دا تمبو تان سجنا۔ ماشاءاللہ۔ اور مٹی وچ رلائے کاہنوں اکھیاں دے موتی، مٹی وچ رلائے کاہنوں اکھیاں دے موتی۔ او ہن نہیں لبھنے، بے شک بیٹھا گھٹا چھان سجنا۔ ماشاءاللہ۔ ہن نہیں لبھنے، بے شک بیٹھا گھٹا چھان۔ میری بی پی لو ہوتا ہے۔ تہاڈا جی بی پی لو ہوندا ہے نا، تے میرا یوٹیوب چینل خیال ٹی وی وزٹ کرو، اس تے میں اک ویڈیو اپلوڈ کیتی سی بی پی نوں جناب سٹیبل رکھن واسطے۔ تہاڈا اگر بی پی لو رہندا ہے، تسی جناب یوٹیوب چینل خیال ٹی وی نوں اک واری ضرور وزٹ کرو۔ آپ تھوڑا بتا سکتے ہیں؟ میں جی پورا پورا دس سکنا کہ بی پی لو رہندا اے، بی پی لو رہندا، دل دا کی کریے، دل وچ او رہندا، تاں بی پی لو رہندا۔ جناب، بی پی دے بارے میں دس سکنا۔ اگر جے تسی ایہدا نبوی علاج کرنا چاہندے ہو تے فیر میں تہانوں ریکمینڈ کر رہیا کہ دیسی تھوم صبح نہار منہ دو پوریاں دیسی تھوم دیاں پانی نال جناب تسی کھاؤ تے بی پی تہاڈا ٹھیک ہو جائے گا۔ اور اگر جے تے تسی میرا یوٹیوب چینل خیال ٹی وی وزٹ کردے ہو، اس تے بی پی لو دے میں کافی ساریاں ویڈیو اس تے لائیاں نیں، تسی اوہنوں وی وزٹ کر لوو اور ان شاء اللہ تعالیٰ اوہناں تے عمل کرو گے تے تہاڈا بی پی ٹھیک ہو جائے گا۔ تے اللہ پاک تہانوں سلامت رکھے بھئی، تہانوں کچھ وی نہ ہووے اور تسی اپنے خاندان واسطے، اپنے بال بچیاں واسطے، اپنے قبیلے واسطے تسی اک بہت ہی زیادہ اہم اور بڑے ذمہ دار شخص ہو۔ تہانوں نہیں ہونا چاہیدا کچھ۔ کیوں جی؟ جی، جی۔ جیہڑا گھر دا وڈا نا، گھر دے جتنے وڈے نیں، اللہ پاک اوہناں نوں کچھ وی نہ کرے، چھوٹیاں نوں وی کچھ نہ کرے۔ اسی بابے نال رہنے، اسی جناب، آمین، آمین۔ حسنین صاحب، بے حد شکریہ تہاڈا۔ اور بی پی ٹھیک ہو جائے گا ان شاء اللہ تعالیٰ۔ بی پی کیوں لو رہے گا جناب؟ تسی اتنے اچھے لوگ ہو، اچھے انسان ہو، تے تہاڈا بی پی کیوں لو ہوئے گا؟ لوکی اوکھے ہو جاندے نیں کم کچجے کر کے۔ ماشاءاللہ۔ لوکی اوکھے ہو جاندے نیں کم کچجے کر کے، برفاں وچ نہ دبو سورج، مر جاوو گے ٹھر کے۔ ماشاءاللہ۔ برفاں وچ نہ دبو سورج، مر جاوو گے ٹھر کے، اور سکھ دے نال کدے ایہہ دنیا اوہنوں جیون نہیں دیندی۔ ماشاءاللہ۔ سکھ دے نال کدے ایہہ دنیا اوہنوں جیون نہیں دیندی، جیہڑا ایتھے جیونا چاہوے ایہدے کولوں ڈر کے۔ ہاں۔ سبحان اللہ۔ یار، کوئی تاں آکھیا کر۔ اللہ حافظ۔ اچھا جناب حسنین صاحب، تسی اللہ حافظ لکھدے ہو تے سانوں انج لگدا کہ جیویں تسی جا رہے ہو۔ ایہہ جاون واسطے اللہ حافظ لکھدے ہو یا اگے دو واری تسی ایویں ہی لکھیا اللہ حافظ، تے سانوں لگا کہ حسنین بھائی ساڈے کولوں جناب جا رہے نیں ساڈی براڈ توں، اور سانوں ایہہ ضرور دسنا کہ ایہہ اللہ حافظ لکھن جاون والا اللہ حافظ ہے یا کہ ایہہ اللہ حافظ لکھن دا مینوں نہیں سمجھ آئی۔ اگر جے تے تہانوں کوئی ضروری کم ہے تے براڈ بالکل وی ضروری نہیں ہے۔ براڈ ویہلا ٹائم اگر تہاڈے کول ہووے تے سانوں عطا کر دتا کرو۔ تے جے تہانوں ان شاء اللہ تعالیٰ ایتھے کوئی وی مایوسی والی گل نہیں ملے گی اور نہ ہی ایتھے کوئی غیر معیاری گفتگو ہوندی، ایتھے معیاری گفتگو ہوندیاں نیں۔ اس واسطے کہ ایہہ براڈ گھراں چ چلدی ہے، خواتین، بچے، بڈھے، نوجوان ایہہ سارے ویکھ رہے ہوندے نیں۔ اس واسطے اسی غیر معیاری گفتگو ایتھے بالکل نہیں کردے اور غیر معیاری بندہ جیہڑا ساڈی براڈ تے آ جاوے تے ایتھے کوئی آ کے غلط ملط کمنٹ کرے، اسی اوہنوں وی بلاک کر دینے آں، کیونکہ ایہہ دھیاں بھیناں بیٹھ کے ویکھدیاں نیں۔ یوٹیوب ایہہ فیملی جیہڑی میری ہے، ایہہ جناب گھریلو اک براڈ ہے۔ تسی ساڈے نال آئے، سانوں بڑا ہی چنگا لگا اور تے ساڈا تسی آ کے مان بنے۔ فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈے نال ہو اور جناب ہمیشہ واسطے تسی ساڈے نال ہو جناب۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ کوئی تسی مشورہ دینا چاہو تے دے سکدے ہو۔ خیال ٹی وی یوٹیوب چینل تے 8 سال میں پورے کر لئے نیں۔ پنجابی وسیب تے وی اینے ہون والے نیں۔ وائرل نہ ہون دی کی وجہ ہے، ایہہ اللہ بہتر جاندا ہے یا کہ فیر ایہہ یوٹیوب والے بہتر جاندے نیں، لیکن محنت وچ کوئی کسر نہیں چھڈی۔ اور فیر ایہہ سوچیا کہ ہو گیا تے ٹھیک ہے، نہ ہویا تے جناب ایہنوں اسی چھڈ نہیں سکدے، ہن ایہہ عادت پے چکی۔ جی، جی، بالکل۔ عادتیاں نہ عادت جاوے تے وحدت مول نہ جا۔ ہن ایہہ عادت ساڈی چھٹ نہیں سکدی۔ نہیں چھٹ سکدی۔ کی آکھنا ہے محمد؟ بالکل نہیں چھٹ سکدی۔ تینوں وی عادت پئی تے توں وی ویڈیو مینوں توں ہی پائی عادت تے مینوں پائے گی۔ 4 سال مینوں ہی دھکے کھاندے نوں ہو گئے۔ تسی سلطان راہی دیاں ویڈیو بنا رہے ہیں جی، وائرل نہیں کر رہے۔ اچھا، توں وی میں اوسے کنارے تے بیٹھا۔ اوسے کنارے تے بیٹھا۔ اچھا، تے فالووراں تے وی کوئی ڈِگ لگے پیا۔ یار، اوتھے کوئی خیال ٹی وی واسطے وی کر ویڈیو لا دیویں یا پنجابی وسیب واسطے، کی جاندا تیرے کول؟ آخر اسی لا دیساں۔ یار، آخر تیرا پلیٹ فارم ہے۔ اسی لا دیساں جناب جی۔ اوہ کدے، اچھا جناب، میں دو چار شعر پیش کردا، میرے نال کافی لوگ جڑ گئے نیں۔ براڈ لائک کر دینا جیہڑے لوگ نویں آ رہے ہو، تہاڈا بے حد شکریہ۔ اور جیہڑے لوگ میرے نال آلریڈی پہلے توں نیں، حسنین صاحب، تسی ہو؟ میں تے آکھیا تسی چلے گئے ہو۔ جناب، جیہڑے تسی ساڈے نال ہو جناب، بے حد شکریہ تہاڈا۔ اللہ پاک تہانوں، سمجھو اپنے پیو دی تھاں بھل جاندا اے، جیہڑا اپنا پنڈ گراں بھل جاندا اے۔ ہائے، ہائے۔ سمجھو اپنے پیو دی تھاں بھل جاندا اے، ہائے۔ جیہڑا اپنا پنڈ گراں بھل جاندا اے، اور کھور پیا اے اوہدے روگ بھلیکھے دا۔ کھور پیا اے اوہدے روگ بھلیکھے دا، میرا چیتا اوہنوں تاں بھل جاندا اے۔ سبحان اللہ۔ میرا چیتا اوہنوں تاں بھل جاندا اے۔ اور میں تے کی آں بھلیو لوکو، اوہنوں تے بعضے ویلے اپنا ناں بھل جاندا اے۔ سبحان اللہ۔ میں تے کی آں بھلیو لوکو، اوہنوں تے بعضے ویلے اپنا ناں بھل جاندا اے۔ اور جیہدیاں سوچاں ایئر کنڈیشنر جام کرن۔ جیندیاں سوچاں ایئر کنڈیشنر جام کرن، اوہ رکھاں دی ٹھنڈی چھاں بھل جاندا اے۔ سبحان اللہ۔ اوہ رکھاں دی ٹھنڈی چھاں بھل جاندا اے۔ سبحان اللہ۔ طالب جیہڑا ماں بولی نوں بھل جاوے، پکی گل اے اپنی ماں بھل جاندا اے۔ سبحان اللہ۔ ہاں، ایویں گل اے نا محمد؟ سبحان اللہ۔ محمد خان یار، کوئی تاں کیا کر، واہ واہ تے کیتی کر۔ واہ واہ۔ اللہ کیتی جاندا۔ ہاں جی، سبحان اللہ جی، کیا بات۔ سبحان اللہ جی۔ اوہ اپنی ماں بھل جاندا اے، جیہڑا ماں بولی نوں بھل جاوے نا۔ ہاں۔ چوکھا ہی ہو، حسنین بھائی ہر تھوڑی دیر بعد اللہ حافظ کہہ دیتے ہیں۔ جناب، کوئی گل نہیں، حسنین بھائی ساڈی براڈ تے آئے نیں تے بڑا ہی چنگا لگا اور لاہور توں نیں ساڈے نال۔ چوکھا ہی ہو گیا اے ہنیرا، میں کی کراں، ہووے کدوں نصیب سویرا، میں کی کراں۔ اور بجھدی نہیں پئی اگ میرے اتھرواں دے نال، بجھدی نہیں پئی اگ میرے اتھرواں دے نال، سڑدا پیا اے آہلنا میرا، میں کی کراں۔ سبحان اللہ۔ سڑدا پیا اے آہلنا میرا، میں کی کراں۔ واہ۔ اور رونق پراہنیاں دی سی جتھے ہمیش توں، رونق پراہنیاں دی سی جتھوں ہمیش توں، اجڑن تے آ گیا اے اوہ ڈیرا، میں کی کراں۔ واہ۔ اجڑن تے آ گیا اے اوہ ڈیرا، میں کی کراں۔ واہ، واہ۔ ایہہ کیا مسئلہ ہے؟ جناب، کوئی مسئلہ ہی نہیں حسنین بھائی، سانوں تہاڈے نال کوئی مسئلہ ہی نہیں۔ تسی ساڈے ویر ہو ساڈے جناب، تسی ساڈی براڈ تے آئے ہو، تہانوں اسی جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھیا ہے۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا حسنین صاحب، بڑی خوشی ہوئی ہے۔ اسی صرف ایہہ پچھ رہے سی کہ اوہ آکھدے پئے نیں کہ حسنین بھائی تھوڑی دیر توں بعد آپ نہیں، آپ نہیں۔ اچھا جناب، میرا بھردا آسرا لے کے میرے خلاف، میرے بھرا دا آسرا لے کے میرے خلاف، ماشاءاللہ، کیتا ہے تنگ ویریاں گھیرا، میں کی کراں۔ ماشاءاللہ۔ میرے بھرا دا لے کے آسرا، ہاں، میرے خلاف۔ اج ایویں ہی ہوندا جناب، جیہڑا تہانوں ہرانا چاہندا ہے، اوہ جناب تہاڈے اس سورس تے اس بھائی دے نال۔ جی جی، یہ چینل میرا ہی ہے۔ بالکل جناب، فیاض عطاری صاحب دا ایہہ چینل ہے تے اور میں ایتھے بطور کوآرڈینیٹر، کوآرڈینیٹر سمجھدے ہو نا جناب، بطور کوآرڈینیٹر آ کے جناب ایتھے میں گفتگو کردا اور اوہ میرے تے نظر رکھدے نیں۔ اچھا جناب، چوکھا ہی ہو گیا ہے ہنیرا، میں کی کراں، ہووے کدوں نصیب سویرا، میں کی کراں۔ بجھدی نہیں پئی اگ میرے اتھرواں دے نال، سڑدا پیا آہلنا میرا، میں کی کراں۔ ماشاءاللہ۔ اور رونق پروہنیاں دی سی جتھے ہمیش توں، اجڑن تے آ گیا اے اوہ ڈیرا، میں کی کراں۔ میرے بھرا دا آسرا لے کے میرے خلاف، کیتا ہے تنگ ویریاں گھیرا، میں کی کراں۔ کیتا ہے۔ جناب، آپ کا چینل کا نام کیا ہے؟ جی، چینل دا نام، اک دا نام خیال ٹی وی ہے، یوٹیوب چینل، دوسرا اس دا نام ہے پنجابی وسیب۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ سارا سکون لٹ گیا سوچاں دے شہر دا، سارا سکون لٹ گیا سوچاں دے شہر دا، پچھے پیا ہے جیہڑا لٹیرا، میں کی کراں۔ پچھے پیا ہے اجیہا لٹیرا، میں کی کراں۔ اور لاونی پئی ہے جان دی بازی اخیر نوں، کر ویکھیا ہے صبر بتھیرا، میں کی کراں۔ طالب سمجھ نہیں آئی کسے وی طبیب نوں۔ واہ۔ طالب سمجھ نہیں آئی کسے وی طبیب نوں، ہوندا پیا ہے درد ودھیرا، میں کی کراں۔ واہ، واہ۔ ہوندا پیا ہے۔ جناب، ایہہ غزل ہے اک، اور میرے کول مزید غزلاں وی ہن۔ جناب فیاض علی، میں تیرے پیڑاں۔ جناب، اچھا، پیڑاں۔ حسنین صاحب، تسی آپس دے وچ لڑے تے نہیں بیٹھے ہو؟ لڑائی چنگی نہیں ہوندی۔ حسنین صاحب آکھدے نیں، فیاض علی، میں تیرے چپیڑاں مارنیاں نیں۔ اچھا جی، دھمکی حسنین، بالکل جناب، نہیں، حسنین اک اچھا بندہ ہے، چپیڑاں کیوں مارے گا جناب؟ فیاض عطاری صاحب، بے حد شکریہ، تسی ویلکم آکھو حسنین صاحب نوں، اپنی براڈ تے آئے نیں اور بڑا چنگا لگا جناب۔ لڑائی دا وقت نہیں ہے، فیر لوک سمجھن گے کہ حسنین بھائی نے، فیاض بھائی نے روزہ رکھیا ہویا سی تے شاید روزے دی تلخی ہے۔ ایہہ جناب لڑائی چنگی نہیں ہوندی، پیار پیار چنگا ہوندا ہے، پیار پیار، ایہہ پیار نال، تھپڑ مارنے کی بات حد ہے جناب۔ Sorry, sorry, sorry. Hasnain صاحب، بے حد شکریہ، تہاڈی اپنی ہے جناب۔ فیاض عطاری صاحب اک بہت اچھے آدمی نیں۔ اور حسنین صاحب، تسی ساڈے نال پہلی واری ساڈی براڈ تے آئے، تہانوں اسی ویلکم آکھیا، جی آیاں نوں آکھیا، خوش آمدید آکھیا۔ اور فیاض صاحب مینوں جناب ایہہ لیڈ کردے نیں فیاض صاحب، چینلاں نوں اگے لے کے جاون واسطے یا میرے چینلاں نوں مینج کرن واسطے۔ تے تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ گئے او۔ تے جناب تسی مینوں چپیڑاں مارو، میں چپیڑاں جھلن نوں تھوڑا بھلا۔ Thank you. ہاں جی، مینوں مارو، میں حاضر ہاں جناب۔ اودوں من لویں گا آکھے میرے نوں، ایہناں سپاں ڈنگیا جدوں سپیرے نوں۔ ماشاءاللہ۔ اودوں میں تیرے مطلب دے دو چار شعر پڑھدا، تسی انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہو جاؤ گے۔ جدوں میں شعر پڑھاں گا نا، تسی شعر ویکھیا جے کہ لطف اندوز نہ تہانوں کرن، تے فیر گل کریا جے۔ آ تصور علی۔ Thank you جناب، thank you Hasnain صاحب۔ اور شعر ویکھیا کیڈا خوبصورت ہے شعر۔ کہندے نیں اج ویاہ، آہ کتاب نہیں چکی۔ کیہڑی؟ ہاں جی۔ جی، میں بس یہ کہا کہ حسنین بھائی بار بار اللہ حافظ کہہ رہے ہیں، بس اتنی سی بات ہے، دھمکی اور تھپڑ نہیں جناب، بالکل نہیں۔ اوہ حسنین اچھا آدمی ہے۔ اور فیاض صاحب، تہانوں کنے تھپڑ مارنے نیں؟ 3 وجے۔ جناب، کی آکھدے پئے او؟ نہیں، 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 نہیں۔ حسنین بھائی، تسی، میرا اکھراں دا۔ حسنین صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے ہو، ساڈے مہمان ہو جناب، تسی ساڈے واسطے بڑے محترم ہو، مکرم ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ تریوا۔ ٹرایا، ٹرایا، ڈرایا۔ میں جناب تہاڈے واسطے شعر کچھ میں پڑھ رہیا، انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہو جاؤ گے۔ ٹریول ہے، ٹریول ہی ہے کوئی۔ اچھا، ٹریول۔ نہیں، ٹریول تو نہیں لکھیا ہویا جناب۔ ٹریول نہیں ہے۔ ایہدے وچ ویکھ لا۔ نماز۔ نماز۔ تراویحاں، اچھا، تراویحاں، تراویحاں، بالکل جناب، تراویحاں دے ٹائم، تراویحاں دے ٹائم تیکر ہی ساڈی براڈ ہونی۔ اسی وی الحمدللہ تراویحاں پڑھنیاں اور اس توں بعد آ کے فیر براڈ تے آنا ہے۔ اور صبح جناب افطاری دے ٹائم اسی براڈ تے، مطلب سحری دے ٹائم اسی براڈ تے ہونے ہونے آں۔ سحری دے ٹائم کی کرنا ہے؟ سحری دے ٹائم اسی جناب آنے ہونے آں اور سحری دے ٹائم کافی ساری رونقاں ہوندیاں نیں، سرکار مدینہ دی گل بات چل رہی ہوندی، تسی ضرور تشریف لے کے آنا۔ تراویحاں دے توں بعد فوری طور تے بقایا لیا۔ تراویحاں توں فوری بعد اسی فیر براڈ تے آواں گے اور صبح سحری دے ٹائم دوبارہ اسی فیر براڈ تے آواں گے، کیونکہ اسی پنجابی وسیب the watch time پورا کر رہے ہاں۔ تساں دوستاں دے تعاون نال واچ ٹائم پورا ہونا ہے۔ جدوں صبح دی براڈ آئے گی، صبح دی براڈ تے ساڈے نال کافی لوگ ہوندے نیں۔ صبح اوہ سحری دے ٹائم کافی سارے لوگ ہوندے نیں اور تسی ضرور تشریف لے کے آنا، تہانوں اسی جناب دعوت دے رہے ہاں۔ باقی فیاض عطاری صاحب جیہڑے نیں، تہاڈا بے پناہ شکریہ ہے۔ تسی دو ہی لوگ میرا خیال ہے میرے نال رکے رہے اور زیادہ وی ہو سکدا ہے۔ تے اذاناں شروع ہو گئیاں نا جی؟ اذان شروع ہو گئی، میں وی براڈ بند کرنا چاہ رہیا۔ تسی وی تراویحاں تے نماز ادا کرو۔ انشاءاللہ تعالیٰ میں وی نماز ادا کرن توں بعد، تراویحاں ادا کرن توں بعد فیر تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ اتن تک اپنا ڈھیر سارا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہنا، دکھ سکھ ونڈن نال، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، پیار، محبت، اخلاق، امن، بھائی چارہ، ایہدا دامن نہیں چھڈنا۔ اگر تسی وڈے انسان بننا چاہندے ہو نا، تے جناب غصے دے اُتے کنٹرول کرنا سکھو۔ بالکل جی، بے شک۔ اسے طریقے، بے شک۔ کیونکہ غصہ عقل دا دشمن ہے، غصہ دماغ انسان دی عقل نوں کھا جاندا، کھا جاندا۔ اس واسطے جیہڑے وڈے لوگ ہوندے نیں نا، اوہ اگنورمنٹ بہت کردے نیں۔ کچھ ایسیاں گلاں ہوندیاں نیں جنہاں نوں ہضم کر جاندے نیں جناب، بولدے ہی نہیں۔ بہرحال، تہاڈا تے میرا فی امان اللہ، ملدے ہاں انشاءاللہ تعالیٰ تراویحاں توں بعد۔ ڈھیر سارا خیال رکھنا، آ جانا براڈ تے، تہانوں دعوت دے رہے خصوصی۔ خدا حافظ، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔